مجلس دے اگلے شاعر، خوبصورت ناں، ساڈے علاقے دے نوجوان شاعر، تہاڈیاں بھرپور تاڑیاں چ جناب محمد وارث چوہدری۔ بھرپور تاڑیاں استقبال کرنا ہے جناب محمد وارث چوہدری صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستاں نوں میری طرفوں نہایت محبت بھریا سلام۔ میں پاک حسین دا منگتا ہاں، میرا رہبر پیر علی اے۔ میری جبھ تے ذکر اے پنج تن دا، ایہو ذکر میری زندگی اے۔ بہت شکریہ جی، بڑی مہربانی۔ سائیں، میں پاک حسین دا منگتا ہاں، میرا رہبر پیر علی اے۔ میری جبھ تے ذکر اے پنج تن دا، ایہو ذکر میری زندگی اے۔ تے کرے کیوں نہ مان نصیباں تے سرکار دا ہر امتی اے۔ اوئے جیہدا کوئی نہیں وارث دنیا تے، اوہدا وارث پاک نبی اے۔ بہت شکریہ جی، مہربانی۔ رت اتھری اے مست بہاراں دی، جھڑی ساون لائی توں یاد آیوں۔ کسے شاعر وسدے ویلے دی ہک غزل سنائی توں یاد آیوں، تے ہک بشر دے گل اچ باہیں پا کے کسے سدیا ماہی توں یاد آیوں۔ او دو پکھو ہن وارث شاخ تے بیٹھے، انہاں چوگ وٹائی توں یاد آیوں۔ جی میرے پیارے بھائی جناب شمشیر گواں صاحب اور بھائی ظفر عباس سانول صاحب، بالخصوص سارے دوستاں دی نذر جناب شیر بہادر کرتوانا صاحب، کہ ہٹ گیا اے نوکری دے دے کے، پر نوکری توں گھبرائے نہیں۔ جناب قاسم کہلوان صاحب۔ سائیں، ہٹ گیا اے نوکری دے دے کے، پر نوکری توں گھبرائے نہیں۔ مک گئی اے جرات تاں کے ہویا، تہاڈے حکم کدی ٹھکرائے نہیں۔ تے میں مرن توں پہلے مر ویساں، میتھے اے ادھرج گھتیائے نہیں۔ اوئے میرے جیندیاں وارث رب دے ناں تے نواں نوکر کوئی رکھیائے نہیں۔ تے تیری تانگھ اچ حال ونجائی وطنا، بندے ویکھ کے چرٹ کریندن۔ مہربانی جی بھائی شیر بہادر صاحب۔ سائیں، تیری تانگھ اچ حال ونجائی وطنا، او بندے ویکھ کے چرٹ کریندن۔ وڈے کملا سمجھ کے ہر ویلے تیرے شہر دے بال مریندن۔ تے میں ٹردا ٹردا ڈھہہ وینا، راہگیر زمین توں چیندن۔ تیرے ہوندیاں وارث دنیا تے لاوارث لوک سدیندن۔ تے تیرے لگدے لیندے رل مل کے، میرے شک نہیں او ڈر لاہون۔ تیرے لگدے لیندے رل مل کے، میرے شک نہیں او ڈر لاہون۔ جو سدھراں دی پکی ہوئی فصل دے وچ ہل ہجر فراق دے واہون۔ اور بے موسمے مینہ نبھدیاں دے، میری آس دا دولر ڈھاہون۔ توں آپ تاں ٹھیک ہوں نیتاں دا، تیرے وارث غلط صلاحون۔ جی مہربانی جی، بہت شکریہ۔ تے تھک ہٹ کے اے نت دیاں سفراں توں پچھاں جدن وی واگ ولائی اے، اکھ سکدی اے جس تے ویکھن نوں، او صورت نظر نہ آئی اے۔ اور بڑی مدت تے لگے ہوئے جندرے نوں، کنجی وارث جدن وی لائی اے۔ دکھ ہوندے نے استقبال دے وچ، گاٹے لگدی آ تنہائی اے۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔